ظلمات ڈاڑی ہے بس اتنا کرام کمائے رہویں غم بہن براد اجڑن دا ساڑی کام دلے کچھ پیران اکبر دے زخام مدواستہی کردار دا اکبار کر سکوں اندے نقش قدم تے قوم دا توں ہر شخص جوان ٹرائے ران روندی اکھی نالا من ضرور رکھائے واسطہ دڑیں دا پیان جندے آسرے تے علی دیاں دیاں وطن چھوڑائے کہنے واسطہ دڑیں دا پیان بن بازو جھڑنا اوکھا ہے تے عباس دے جھڑان دا واسطہ ہی ساڑے پردیاں تے معاشر تونی اندے علام دا پہرا لائران اصغر ماد دی جھولی کو راجعان ہنڈاوے مالک معصوم دی پیاس دواستہی ہر مادی گود وسائران جتنے بزرگ بیٹھے ہوں مالک تھوڑا سایہ نصیب فرماوے جتنے جوان بیٹھے ہو جوانیاں مانو پر مرنا تا ہر کھائیں ہر عزدار دی اسرتوں دیئے جڑے ویلے کوئی کربلا ویندہ آیا دین ہوندہ کفن گھنا وین جڑا بے کفنا روندی اکھی نالامین ضرور رکھایا دا پیاں تینو مظلوم مدواستہ ہے جندہ لاشا کفان دس کچرا اندے شاعر دا کفان نصیب کریں ایمن ایک نصیب بنائی رہا آخری دعا بہنڈی دعا کبیر علیہ علیہ عزداروں جتنے سید بیٹھے ہو تھوڑے تہائے واجب ہے امتی آئے کرے نہ کرے ہو دا اپنا مقدر ہے واسطوں دا دیندہ پیان جندہ واسطہ اللہ کڑا خالی نہیں ولیندہ کہندہ واسطہ دیندہ پیان دا پیان تنواسطہ سائن دے پاسے دا بھلا ہوئے یار ماں حسین دی کہندہ محتاج نہ کرے جڑنے دعا تائیں پہنچے طالب دا وارس بھیج ڈویں وقت قائم نہ دیر بلائی رام اللہم
صلی اللہ محمد وآل محمد بی بی آدھی کر خون نکھیاں دا بند بھی رونا نا کمار جکا ایک لحظہ تڑے آسرتے سجین دے ودیاں ہے بھی پیو دا بند دروازہ بی بی آدھی سجاد تو سجان دے ہو چھوٹی اولاد نہ لے کے بندہ بازار ونجے راج دے روندہ ہے بچے پریشان تھی وین جڑا نال بزرگ ہوندے وڈا بھرا ہوئے یا پیوں ہوئے او آدھے پریشان نہ تھی وین میں جو تڑنالا شام دا بازارے سجاد رات ودروں دے 4 سالہ دی بہنے بھراد دے کیا دیے تو نہ رو میں جو تڑنالا بھراد ڈٹھائے ترو رو کیا دیے کر خون نکھیاں دا بند بھی رونا نا کمار جکا ایک لازا تڑے آسرتے سجین دے ودیاں ہے بھی پیو دا بند دروا بی بی آدھی جے مر گئی میں زندان دے وچا میڈا چیسیا کان جنازہ بھلا انہیں ماں حسین دی کسے دا محتاج نہ کرے بہت دور دا سفر کر آیا وعدہ وفا ہو گیا تھوڑے چیرے زیارت ہو گئی عزت آلے بھرا موجودن سبق سنامن دی نیت نال انہوں تو دعا لمن دی حسیت دے نال 2-17 دکھٹیاں سنوینا این ٹائم تے بہ کے رومن والے عزادارو میں اس بی بی دا ڈوک شروع کیتا ہے جن دی زندگی تھوڑی آئی ڈوک ڈھیر آئیں بھلا انہیں یار دلے چھ درد ہی تٹو رائیں دلے چھ درد نہ ہویا دنیا آرام پہ کریں دیئے تو سامی آرام کروا جے تیرے دلے چھ قبر حسین وقت میں نگاہ دویں کیا کھائے اس بی بی دے ڈوک پڑھنا چاہندہ جن دی زندگی تھوڑی آئی ڈوک ڈھیر آئیں جنہ ہائے کیتی ہے اللہ واسطے من رساؤ کدی 4 سالان دی ضعیفہ ڈٹھی نے بھلا ہوئے یار 4 سالان دی ضعیفہ براد کولائی براد بیمار زنجیران چاہت پائے حلاوہ دے کیا دی سجاد میں تیری کے لگ دیاں تو میرے مولا فرمایا میری بھین تو میری بھین لگ دیئے تو بی بی فرمایا سجاد آج غریب بھین کو جو منگیں تندے سے اور جڑے دیاں دے پیو بیٹھے ہو سجاد دی آواز آن دیئے او من دی جائی کہ ہویا جو شام ہے میں امام ہاں منگ کیا منگ دیئے عزادارہ شام دے تنگ زندان دے وچ 4 سالان دی مسومہ قید دی رہائی منگ سنگ دیئی اور پانی منگ سنگ دیئی آگ سنگ دیئی سجاد منگ دیاں جو رات روک دے عزادارہ جے تیری ساجی حیاوے میں بین کرن لگا رومن والی عزادارو براد پاسے ڈٹھائے نمانی نگائیں براد دے کیا دیئے سجاد جے پھر سنگ دیں تا بابا ملا بھلا ہوئے یار زہرہ جائیں راضی ہو میں جے پھر سنگ دیں تا بابا ملا اتھو وین کرے نا تیوں اپنے مقدر دا رومنے میں اپنے مقدر دا وین کرے نا تو رومن والے عزادارو شام تو آئی ہوئی ملکہ سین تیری میری ڈیوٹی قبول فرماوے اتھوں وین کرے نا جناب سجاد بابے دا سر چاکے ایمیں ٹران دے جڑے ویلے ٹران دے تھا مقدمین بزرگ ذاکر پڑھ دے ہوں دے آئیں
او آدھیں جیڑا چائی کھڑے جے اگر تو ہائے کریں جیڑا چائی کھڑے او دی اکھیں چوراتا ہے جنو چائی کھڑے اون دے گلے چوراتا ہے جے تیری ساجی ہائے آوے جملہ کھان جن کو ملاون کی دی ویندے او دے کنہ چوراتا ہے آئے میں صدقے تھی وہاں شام دے زندان دے باہروں جناب سجاد ایمیں بابے دا سر چاکے مسافران حسین دا ذاکران تیرا مہمانا ہاتھ بن کے منت کرے نا جو پہلے وین تے رومنا بھی بات اتنی ہائے کریں جو قریب والا مومن معاشر علی دیوار تیرا گواہ بن ونجے بابے دا سر چاکے زندان دے دروازے تے کھڑے تو پہلا وین کیتے مسومہ جاگ بابا ملنا ہے بابے دا نام آیا بی بی مٹی تے سمن لگ گئی آدھیے سجاد بابے دا سارا میڈے سینے تے رکھ چاہائے میڈا اللہ سجاد آدھے مدد بعد بابا ملنا آیا حق بندہ اٹھی کے استقبال کریں جڑے دھیاں دے پیو بیٹھے ہو آدھیے سجاد اٹھن دی طاقت کوئی نہیں ہے آواز آندھیے بابے دا سر میڈے سینے تے رکھ چاہ میں بابے نو ڈوگ سناونا چاندیاں رومن والے ازادارہ میں ڈالا گوائے دی جیڑی مجبور ہوئے ماما نال ڈوک وڈے دیاں رومن والے ازاداروں میں ڈالا گوائے شام دے زندان دے ویچ ایک دین پیو نو ڈوگ سنائیں بابے دا سر سینے تے آیا پہلا وین کر کے آدھیے بابا میں بڑڑی تھی گئیاں آدھیے بابا کھمبا میری کمار جھوک گئی ہے او میری دید مک گئی ہے رومن والے عزادارو حسین نے اکھاں بالیاں دید رخسارات نگاہ پئی ہے آواز آندھیے مسومہ تو اپنی آگتے ہاتھ کیوں رکھی ودی ہے آواز آندھیے بابا جائے تینو مارا ہے اور پورے راہ میں نو مرے دایا ہے آواز آندھیے بابا دے ہاتھ میں چلوے دی مندری ہاں جیڑی میڈی آگتے لگ دی آواز آندھیے بابا دے میڈی دید مک گئی ہے ہائے کر کروڑ والے عزدارہ میں ڈالا گائے حسین آدھے رک سارا تو ہاتھ نے چین دیا آواز آدھیا بابا میں نہ ڈسے دی میڈے گواہ ڈسے دیں جڑے ہلکے دے ماتمیا آواز آدھیا مسومہ کون نے تڑے گواہ حسین دے سر کدا سجڑے دائے کدا کھبوڑے دائے سیدہ دے مسومہ اکبر گواہ یادیے نہیں بابا سیدہ دے مسومہ سجاد گواہ یاد نہیں بابا سیدہ دے کون تڑے گواہ او پیو دی داڑی چمکے آدھیے رک سار گواہ ہے نا دی تڑی دے او جڑے شامیاں ظلم میں کمائے پہلے در لائے والے چاند رلٹیاں او پیچھا خیمے آن جلائے او جنہ بندیاں دا سینے تے ہاتھ آگی آیا او دی جائیا پیو دے سر تے بو سڑے کے آدھیے بابا دھیرو لگئی او ویچ جنگلان دے سمت دا پا نگینا سارے چھوٹی قیدان جناب سجاد نے بھین دے وین سنینا سیدہ دے مسومہ مر ویسے عزادارو بی بی دے ہاں تو میڈے مولا نے بابے دا سر چایا ہے سیدہ کھا انا للہ و انا
الہ راجعون بابے اور پردران دین وادن آزان دبا دا نمازی سید او کی تشام دوچا اعلان مدی 4 سالہ علی دیاں تھیاں پرسو